حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ آپ چکی چلا کے آٹا پیس کے تے جناب آٹا تیار کر دیا حتیٰ کہ کنویں تو آپ پانی پر دیا تے مشکیزیں اٹھا کے حضرات کندے تے چنڈیاں پہ گئیاں آئے چکی چلا کے حتیٰ تے چھالے پن جام دینے تے ایک دن حضرت علی المرتضی فرمان دینے نی میرے گھر والی ہے نی پیاری فاطمہ تیرے ابا جان گلت غلام ہم دینے جا کے اپنے ابا جان نو کہہ دینا اے ابا جی ویکھو نا تہاڈی بیٹی آئے دن پر اللہ اکبر کر دے کم کر گئے آئے اتام تے چھالے تک بن گئے آئے مسکیزیں اٹھا کے آئے چڑیاں تک بن گئیاں حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے گہمتے اللہ اکبر حضرت فاطمہ الزہرا این اپنے گھر وچوں چل پیندیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گئے میرے آقا کل غلام آئے نے اللہ اکبر تے ساتھی تشریف فرانے تے آکے بیٹی بے جاندی ہے اللہ اکبر آیا کہ کوئی سوال نہیں کیتا اللہ اکبر بے جاندیاں نے تھوڑی دیر بیٹھیاں نا اللہ اکبر تے آقا اسلام دے گولوں انج اٹھ کے گھر اندر آ جاندیاں نے اللہ اکبر تے میں صدقی جاواں اے آقا اٹھے نا اللہ اکبر تے آقا اپنی بیٹی فاطمہ دے گھر میرے آقا پہنچ جاندے نے اللہ اکبر آقا علیہ السلام نا تشریف لے آئے اے حضرت علی تے حضرت فاطمہ تو زہرا این ایک کپڑے دے اندر نے تے آقا تشریف لے کے آ جاندے نے آئے پتہ چل گیا تے آقا فرماندے نے پیارے فاطمہ تیے منو تے دسنا میرے کول آئی سے تے کیویں آئی سے ادھر حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ خاموش نے تے پیارے علی فرماندے نے سونیا نبیاں میں اپنی بیوی آئے تواڈی بیٹی فاطمہ نو بھیجیا سی آئے سارا دن کام کاج کر کے آئے چکی چلا کے ہتھاں تے چھالے تک بن گئے نے تے سونیا نبیاں کوئی غلام مہیا کر دیو آئے تھک جاندیاں نے آئے تھکاوٹ ہو جاندی ہے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے پیاریو غلام تے جڑے ہے او تے میں سارے تقسیم کر دیتے اللہ اکبر ہون کوئی میرے کو ایسا غلام نہیں ہے تے آقا فرمان دینے دیئے میں تینو ایک وظیفہ ایسا دسنا اگر وہ وظیفہ کریں گے نا آئے دن پر دیاں تھکاوٹاں اتر جان گیاں اگر وہ وظیفہ کریں گے نا او تے خواہ جناب آئے غلام نالو بہتر ہو جائے گا سبحان اللہ آئے میری ماں تے بہن آن والے آئے سیرت فاطمہ دا پیغام نوٹ کرے آجے ادھر آقا فرام دینے دیئے جدو سارا دن کم کر کے آئے جدو تھک جانی ہے آکے جانی ہے نیتیے بستر تے جائے نا آئے ابا جان کی کرنا ہے آقا فرام دینی دیئے آئے 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کی پڑھ لیا اوکے پڑھنا گاج کے بولو 33 مرتبہ سبحان اللہ پڑھنا آئے مزدورو تسی بھی تھک جام دے ہو آئے نبی دا اللہ اکبر وظیفہ لے جاؤ اہل بیت دا ورد لے جاؤ نا آقا فرمان دے نیتی ہے 33 مرتبہ سبحان اللہ پڑھنا 33 مرتبہ الحمدللہ پڑھنا 34 مرتبہ آقا فرمان دینے تو یہ 34
مرتبہ اے اللہ اکبر پڑھ لے تو یہ اللہ تینوں سکون بھی عطا کر دے گا، اللہ تھکاوٹاں تیریاں دور کر دے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔